توں کدے؟ مرن واسطے آئی ودی۔ تے گھر مریں ہا۔ گھر مریں ہا۔ ایتھے ضرور آ کے مرنا بھئی کاں شاں تینوں کھاون۔ تیرا مرنا کرن آئی ودی آں۔ او میتھوں جو ودھ کے اس کنجر نوں گاں دتی آہی تے گاں دے پیسے کوئی نہ نہیں لونے، ونج تے اوہدے کول پیسے لے آ۔ میرا مرنا تیرے پیکیاں آ کے کرنا، توں نہیں کرنا، توں تاں ہر ویلے ایتھے ہی لتھی ہوئی ایں۔ تے کرنا۔ اس کنجر نوں میں آکھیا بھئی دے پیسے کوئی لانے ای تاں منگ لا، نہیں تے میں تیری سوانی دھریک کے لے جاساں ہن۔ کے کر کے آمسیں؟ اوئے اوہنوں تکلیف ہوسی۔ سوانیاں تے بڑا ٹھرکیا ودا نا لوکاں دی، تیری سوانی کوڑی ہے؟ ہاں؟ او پیسے وی تاں کڈھنے یا نہیں کڈھنے؟ ایہدا مطلب ہے کہ توں بہانے نال گاں دتی ہے، بھئی کل نوں پیسے نہ دیسی، اوہدی سوانی چھک۔ او یار، میرے ذہن وچ ایسی کائی گل نوں شکے نا۔ اچھا، میں شکے نا؟ میں کیہڑی گل توں شک تیرے تے کرے؟ کیہڑی گل توں شک کرینی آ؟ یار، میں ٹر ٹر کے تھکا کھلا۔ ہاں۔ میرا ہن اک ہور دل ہے۔ میں ایس واری جا کے لمبر نوں نہ آکھاں جیون نوں۔ میرا ذہن وی اوہو بندا پیا، میں اس ویکھ لا اسی اپنے منہ چ دودھ کھوہ کے انہاں نوں دے چھوڑے پئے، اسی آکھیا گاں سو پوسی۔ توں انج کر۔ کل نوں اسی دودھ پیساں، ہاں۔ چل میرے نال۔ اچھا۔ اتھے ہی لمبر کول چلدے آں۔ چلو تیرا وی حیا کریسی، دھی دھیان اے۔ ہاں۔ ہیں؟ تے اوہنوں آہنے سانوں پیسے لے دے۔ میں تاں نہیں، اتھے بندے نہ ہوون۔ الا مڑ توں گھر چل۔ ہاں۔ تے میں جانا۔ چلو ٹھیک ہے، بس جلدی آویں۔ ہاں، میں لمبر کول جانا۔ او کچجی آئے دے اُتے، گھڑے دے اُتے کوئی دے لئی کر چھونی چھونی، سارے مچھر جیہڑے نیں، او وچ وڑے رہندے نیں۔ ہٹ کے جے اساں پانی منگے، اگوں چڑھایا، مڑ ہٹ کے ملیریا ہونا کہ کوئی نہیں ہونا۔ آ ویکھ، بھانڈے دھو کے ہن لے کے آئی آں، آ چھونی ایہدے اُتے دے چھڈی اے۔ اے تاں گھڑے دے وچوں پانی سٹ کے تے بندہ دھو کے راہ پیندا، جیہڑی توں ایتھے سالن وچ کھاندی رہی ایں۔ میں جاواں گاں وچ، اک ماہوں والے تے ویکھنی اے۔ ہاں۔ تے کوئی تلو نہیں۔ ہاں۔ اس کول جا کے گاں وچ۔ ہلا میں جاواں شمو والو، اوہدے کول میں سکھواں درزیانیاں والا ول۔ جیہڑے شمو دے کم ہن نا، ہاں۔ او سکھن جاؤں کہ درزیانیاں والے سکھن؟ میں کپڑے سکھنے، مینوں بہت شوق ہے کپڑے۔ پچھلے پہرے خدا دے نال۔ میرا کیہڑا پچھلا پہرا؟ پچھلا پہرا تے تیرا ہلتی تے میرا اگلا پہرا اے۔ میں سارے ول سکھ چکا، ہن میں کیہڑا ول سکھوں؟ تے میں تے سکھن دے نا، میں ساری دیہاڑ گھر بیٹھی رہنی آں، بور ہوندی رہنی آں۔ میں نہیں، چلو، جیہڑا صحیح آہندے آن تھے والے پئے، جداں اینوں نریڑ لویں نا، ہاں۔ ساڈی ویری کوئی ہور آ، تیرے لتاں جلول کریندیاں نیں، گھر ٹک کے بہندی نوں۔ صرف نکلن دی کرن دی، نکلی رہواں۔ کداں نوں ویکھنا ہوندا اے، توں وڑنا ہوندا اے شامی۔ او چنگیاں سوانیاں گھرے رہندیاں ای نیں۔ وے جیہڑے چار پیسے میں درزیانی نوں دینی آں، 500، 600 روپیہ سواوی ہو گئی اے۔ او چار دے اوہدے کول لا کے او میں سواوی بھردا رہساں۔ میں گاں دا، مجھ the rate ڈھیر لائی رکھساں، خدا دے ناں تے۔ آ جیہڑا نا مکالا میرے اُتے نہ مار، جے سا گھر آواں۔ مکالا کیہڑی شے تے؟ گھروں نکلنے تے مکالے ہی ہونے نیں میرے۔ چھڈ کے وی توں آونا، لے کے وی توں آونا۔ اے توں بالڑی ہے کوئی نہ، جیہڑا چھڈ کے وی جاساں تے سکولے پڑھوں، میں کوئی نوں جاواں۔ سکھن دے چا کد۔ کیہڑا ول ہے جیہڑا توں نہیں سکھیا ہویا تے ہن درزیانیاں والا رہ گیا؟ ہر کم تینوں آوندا ہے۔ داء لاونا تینوں، کوڑ مارنا تینوں، سارے کم۔ تیرے نال ساری زندگی کوڑ ہی تے مارے ہن، جے اتنے میں تیرے نال کوڑ مارے، مڑ میں لئی کیوں ودا ہے؟ کوئی اپنی لے لویں آ جیہڑی سچ بولدی ہے۔ میں تے صرف کوڑ مرینی آں۔ 5 سال ہو گئے تیری میری شادی نوں، ہلتی تے کوڑ باہر نکلیا کوئی نہیں۔ ایویں توں میرے نال گلاں کر، ڈھولا نوں میں۔ ہاں، کوئی ڈھولا شولا نہیں تیرا۔ تے نہ میں تینوں کدے سکھن گھلنی، گھرے رہویں بس۔ بس میں صرف 2 گھنٹے جایا کرنا، 2 گھنٹے۔ توں انج کر۔ ہاں۔ ایتھے کوئی نہ، گھر کوئی ناٹک شروع کر دے، تھوڑا کوئی نہ کوئی تیرے کول آمدا رہوے۔ تینوں اکلیاں رہن دے۔ نہ، توں میں ایتھے گھر کھانا، میں آہنی چلو ہانڈی روٹی پکا کے ایتھے آ لیندا چھڈیا کرساں کہ میں سالن ویچدی آں، نہ توں او کم کرن دینا۔ میں روز سموسے بنا لینی آں، میں ایتھے آ لیندا چھڈنا، نہ توں او کم کرن دینا۔ ہن میں درزیانی ول جاواں، میں چلو میں مشین دا کم سکھ لواں، توں او وی نوں سکھن دینا، مڑ میں کی کراں گھر اچ کلی بہہ کے؟ تے تیرے پیکے کی کریندے ہن؟ ایمان دی گل کریں۔ ایہو سارا کریندے ہن جیہڑے میرے پیکیاں تائیں نہ جا، میں صرف میرے تائیں گل رکھ۔ جو گل کرنی ہک واری پیار نال سمجھایا بھئی اس گل توں رک جا، تے رک گئی کر۔ مڑ مینوں مشین گھر آن دے، میں آپے ڈنگے چبے سیندی رہساں۔ ہارویسٹر مشین لیا دیواں؟ نہیں، کپڑے سیوݨ والی دی گل کیتی ہے۔ مینوں گھر آن دے، آپے ڈنگے چبے سیندی۔ جیہڑے میرے پرانے سوٹ ہن نا، انہاں نوں تروپے بھری رکھ۔ عادت ہی کرنی ہے، پوری کیتی رکھ۔ میں ٹچ موبائل وی لے دے۔ اس توں ویکھ کے میں آپے گھر بہہ کے دھیان تے پتہ نہیں ٹچ موبائل توں توں کی کی ویکھنا تے نہ کپڑیاں دا۔ پتہ نہیں تیرا۔ خرچ نہ ہووے۔ سارا دن تیرا منہ ویکھ ویکھ کے میں تنگ آ جانی آں۔ چلو ٹھیک ہے، توں آ گیا، تیرا حیا نہیں جھکیندا۔ تے ٹھیک ہے، ضامن ایہدا ہو گیا ہوں۔ تے آ ڈھوراں نوں مینوں چاچا تھوڑی جہی جلدی ہے، میں مڑ جانا۔ تے بھلا ہووے تیرا، مہربانی۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ بڑی مہربانی، بھلا ہووے وسیم بھائی۔ آ جاویں ہنے، آ ڈھوراں نوں پٹھے۔ او کدے بہنا ہے کھڑی؟ لمبردار صاحب، کی حال ہے؟ کی حال ہے نا تلو؟ خیریت ہے جی۔ خیر ہے۔ تے او جی، کیویں؟ انج ہے، اجازت ہے؟ نہیں، نہیں، بہہ جا، بہہ جا۔ تسی تاں بہہ جاؤ ہیٹھاں۔ بہہ جا دتیا۔ انہاں دا کی رولا ہے جی؟ انہاں دا اک رولا ہے، توں اے تاں تہاڈے کول نہ ایتھے کم دھندا کردا ڈیرے تے؟ اے کم دھندا کردا ہئی نا، ہاں۔ اے میرا ٹرانسفارم لکوا لیا۔ آیو، تینوں شرم تے حیا نہیں آیا؟ نہیں جی، میں کوئی نہیں لکایا۔ ہن جس ویلے تھانے گیا ہونا تے انہاں تیری اوتھے مانجھ کڈھی، توں اک اک شے دسیسیں۔ تیں دے ہور وی بڑے زان ہوئے ہون۔ ہاں۔ لالا کلو، اسی چوری کوئی نہیں کیتی، دتے او چوری۔ چور کدی چوری منی اے؟ ہاں۔ اچھا جی، انج ہے، جیہڑا واجد نہیں وپاری؟ ہاں، ہاں، ہاں۔ او گاں لے گیا۔ اچھا۔ 3 مہینے ہو گئے، 15 دیہاں دا مینوں آکھیا، تے میں تاں ٹر ٹر کے تھکا کھلاں۔ اچھا۔ اج اخیری میں آکھیا بھئی میں لمبر کول جانا۔ اوندی منت کرینا بھئی اونوں سد کے نا ایتھے تے او مینوں پیسے لے دیو۔ ہلا۔ ہاں جی۔ او چھورے، او چھورے، جی، توں ساڈے گھر جا۔ جی۔ ساڈے گھر جا، دوسرا کم ہی نہیں، او اتھے کر۔ جی، ٹھیک ہو۔ توں اٹھی وپاری نوں سد لیا۔ جی، ٹھیک۔ جا۔ مہربانی لمبردار۔ ٹھیک ہے۔ منہ چا کے اور آ جاندے نے، کسے نہ کم دے بیڑ۔ اچھا۔ تے او جی میں تاں آکھیا وی نہیں، نہیں، تے کیوں پیسے نہیں دیندا پیا؟ پتہ نہیں جی، فٹ تے ہنیر، بدمعاشیاں کریندا ہے اگوں۔ ہلا، ہک گاں لے گیا۔ جی ہاں۔ تے دوئے پیسے نہیں پیا دیندا۔ ہاں جی۔ چلو آ جاندا ہے نا ہنے۔ او ایتھے ودا ای تھائیں کدائیں، ایتھے ڈھور ویہدا ودا ای۔ ایتھے آ کے گواڑیاں شواڑیاں دے، میں ویکھیا اگے۔ اتھائیں کدائیں ودا ہے۔ او ہنے آ جاندا تے او سد لیمدا دتا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ تہانوں لمبردار سدیندا پیا۔ توں رکھواں لمبردار دا؟ او میں رکھواں نا، میں تینوں پیغام آ کے دتا کہ تیرا کی جرات ہو گئی آ کے آکھنا بھئی لمبردار پئے سدیندے؟ اس کول بندے گھٹ گئے آ؟ او بندے گھٹ گئے، میں کوئی تیرا دشمن ہے جیہڑا تے مڑ کی ہو گیا؟ توں دشمنی میرے نال کر سکدا؟ اوقات اتنی ہئی؟ او توں تاں پہلے ہی، تیرا تے دماغ شارٹ۔ تیرا دماغ ہلیا کھلوتا ہے۔ مہربانی کر میرے نال۔ لمبردار پئے تے میں، اوہدی گڈی ہوئی کہ تیری گڈی ہوئی؟ تے گڈی ہوئی تے ٹر نا لمبردار دا ہی۔ تے وگ جاساں میں۔ تے چل آ نا میرے نال۔ توں میں لے کے جاونا؟ ہاں، لمبردار۔ ہن بول۔ ہن بول، توں میں لے کے جاونا نال؟ توں میں رلا کے جاونا لمبردار؟ میں کی جانا لمبردار؟ میں گل لمبردار نوں میں دسنا۔ چگل خوری کرنی جا کے کر لے۔ چگل خوری کرنی آ توں۔ آ لکڑی رکھ کے میں آوندا پیا۔ کھچ ولایت دی نہ ہوئے تاں۔ لمبردار پیسے دیندی۔ حالات ویکھ لو جی، چنگے دا کوئی ہے اج وقت؟ توں اونوں آون تے دے، جو اودے ایڈی اکڑ ہے نا، تے ایتھے اکڑ اودے میں بنیساں۔ او تاں جاندا ہی کجھ نہیں نا۔ آیا ہے؟ کدے ایو؟ لمبردار صاحب، اس میری بے عزتی وی کیتی ہے تے میں چاٹ وی او مار گیا۔ لو جی، ہن سنو۔ چاٹ ہی مار لئی۔ اس آکھیا میں لمبردار نوں کی سمجھنا؟ ہلا، او ہے کدے؟ آندا پیا جی۔ کتھے؟ ہن اس قصائی دی آکڑ ویکھ لو۔ اس قصائی دی آکڑ میں بنھ کے رہساں ہن۔ ہیں؟ تہانوں پتہ ایڈا فٹ تے ہنیر بھئی تیرے سنیہے تے اس بندے نوں مار لیا۔ اے ہنے توں ویکھ پیا ادھر میں کریندا کی۔ او ایتھے ٹنگ کے مارو اس نوں اک واری۔ بسم اللہ۔ آؤ جی قصائی صاحب، آؤ نا، ادھر آؤ نا اک واری۔ کی کے؟ ہیٹھاں بہہ نا۔ اینوں میرے ال کیوں گھلی؟ بولن دی تمیز کوئی۔ اک واری اچکے نا۔ اے دا گاں والے پیسیاں واسطے تینوں ایتھے سدایا ہے۔ اس بندے نوں جاننا؟ لمبردار صاحب، گل سنو۔ جس ویلے میں گاں واسطے لین گیا نا، فون کر کے مینوں اس آکھیا پہلا سوا ہے۔ ہاں۔ ٹھیک ہے۔ او اگاں کوسی دی گاں ہا۔ اچھا۔ تے توں واپس کر چھڈیا۔ او ہک میں مٹھو میں نا۔ اچکے نا چھورا۔ ہاں لا۔ اچھا، کوسی دی گاں ہا۔ اچھا۔ دوآ اس آکھیا اے میرے گھر دی ہے۔ او مینوں پتہ لگا بھئی اگاں اس کسے اس تے رکھی ہوئی آ ہتھ تے۔ اے اس مینوں دے سٹی، اس میری لمے دانت لائی بھئی اے میری گاں۔ او تہاڈی تاں ہر ویلے دانت لاندی ہے۔ تساں قصائیاں دی کتھے عزت ہوندی ہے؟ اچھا، چھورا، اے توں ہلا گاں دے پیسے گولی مارو جی۔ ہاں۔ جیہڑی اس بندے دی بے عزتی ہوئی ہے نا۔ اچھا، توں مینوں اے دس، چاٹ ماری ہے چھوہر نوں؟ ماری ہے۔ اینوں جرمانہ کرو لمبردار۔ گاں کتنے دی آئی؟ 1.5 لکھ دی آ جی۔ 1.5 لکھ دی گاں آئی؟ ہاں، 5000 گھٹ آ۔ اچھا جی، او جیہڑے گھٹ ہن، گاں دے جیہڑے پیسے ہن، اے توں دیویں چا پنجویں دیہاڑ۔ اے میں تینوں کارا دیندا پیا، پنجویں دیہاڑ گاں دے۔ تے آخری کارا ای۔ اے آخری۔ یار، ہک جو بولدا پیا۔ ٹھہر جا یار۔ ٹھہر۔ اوئے، ہک منٹ ٹھہر۔ ہک جو بولدا پیا توں، یا تاں میرے نال موکلا، موکلا، توں میرے نال موکلا پیا۔ اے لمبردار دا ڈیرا نہ ہوندا نا تے میں تینوں دساں موں۔ تہانوں نہ آکھنا۔ نہیں، تہانوں نہ آکھنا بھئی چپ کر۔ ایدی ہو کے باؤ۔ چغل جہان دی آ۔ نہیں جی، تسی بولدے پئے، نال اے وی جی شروع ہو گیا جی۔ اگر نہ چھل دے مینوں۔ بسم اللہ۔ چغل جہان دی، بہہ جا ایتھے۔ حیاتی۔ اچھا، اے مینوں دس۔ اے تے منہ جراثیم ہی نے جی، آپ چھل لو۔ اللہ تیرا صاف ہے، توں چھل۔ نہ چھلیں۔ اچھا، اے مینوں دس۔ میں چاٹ ماری، صحیح دس تے۔ ماری سی۔ تے میں کوئی مکردا پیا؟ ماری ہے بھائی۔ ماری ہے۔ ماری ہے۔ اچھا۔ کاوڑیا کھڑوتا منہ۔ گاں دے پیسے توں پنجویں دیہاڑ بعد چ دیویں۔ 2500 آئے جرمانے ای جیہڑے چاٹ دا۔ چاٹ ماری آئی۔ ایتھے دے کے جاونے نے، توں ایتھوں ہل جاویں تے میں جیون خان دا، او، میں جیون میں جناب اے مار مار کے ٹانڈے دی کنڈ کٹ چھڈساں۔ میں ہن ایتھے دوویں اتے میں چھوڑ دیونے نے تیرے۔ 2500 روپیہ کیہڑی شے دا؟ چاٹ دا جرمانہ۔ کنجرا جیہڑا اینوں ماریا توں۔ آ کٹو وچوں، وچوں کٹو۔ اے وچوں کٹ۔ تہاڈے ڈیرے تے جی تہاڈے نال گل کریندا پیا۔ گل سن، 2500 روپیہ ایتھے دے کے جاونا ای توں اس غریب۔ او جیہڑی کنڈ مگروں لگی اے، توں ویکھی نہیں، اوہدا 2500 تے جیہڑی تیرے سامنے لگی۔ اے اس ہوتھ ماری اے گاں دی۔ چگل۔ ایتھوں جرمانہ 2500 دیسیں تے میں ہلن دیونا ای۔ لت ای نہیں پٹن دیونی۔ اے ہن لمبرا، اے چاٹ دا 2500 کداں دا مل لگ گیا؟ او میری دل دی گل، جیہڑا میں او لمبر دے اگے بلیندا پیا ایں۔ کنجرا، میں ٹمب ٹھوکنا تیرے اینوں ڈھیر پائے۔ کنڈ اچ۔ اینوں ڈھیر پائے۔ جی میں کوئی ماریا؟ او نہیں، کوئی نہیں سی ماریا۔ الارے دے وی پیسے رکھو۔ او نہیں، پیسے الارے دے ہن کیہڑے ہونے نے؟ اوہدی ساری گل سننی پئی اے، جنوں توں الوت ماریا۔ اگلے دپدے نال پئے لمبر، 2500 اتوں روپے مڑ چٹی پیا۔ گھر دا کاروبار ایتھے بنائی کھلا ایں، اوتھے الارے دے وی لینا ایں تے مارے دے وی لینا ایں۔ تے پنج دیواراں بعد توں گاں پیسے تے دین۔ اے 5000 روپیہ ای۔ اے تے بقایا میں دے لمبرا، توں میرا دماغ خراب کر سٹیا تے مینوں۔ بقایا؟ ہاں۔ اے بھنے ہوئے جی؟ نہیں، میرے کول تے کوئی نہیں۔ ساڈے کول بھنے ہوئے کوئی نہیں۔ تیرے کول ہے نا؟ سنیہا دے سکدا تے 2500 بقایا، پیسے کوئی نہیں، 2500 وی نوں نکلدا پیا۔ مہربانی کر، میرے نال اچی گل نہ کریں۔ او تیرے کول ہے نا؟ تیرے کول؟ میرے کول وی کوئی نہیں جی۔ گل سن، اے 2500 توں دتا ہے۔ اک منٹ۔ تے ہاں؟ گاں والے جیہڑے پیسے ہن، ہاں۔ او کداں دیونے میں؟ پنجویں دیوار بعد۔ ایتھوں میرے کتنے بچدے ہن؟ 2500۔ 2500 بچدا۔ ہاں، ساڈے کول۔ اے 5000 پورا ہو گیا ہوئی۔ ہاں؟ ہاں۔